وہ کڑے نہیں پاندے یارو اسی ولیاں نو من دے ہاں اسی ولیاں دا احترام کر دے ہاں انہاں دیاں جتیاں ساڈے سر دا تاج ولی جڑا ہوندا سچا ولی ہووے اللہ والا ولی ہووے اس تے انشاءاللہ دساں گا کہ ولیاں دیاں نشانیاں کی نے انشاءاللہ اگلے جمعے دی اندر او ولی نہیں چوڑیاں پاندے اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وبشر الذین آمنوا وعملوا الصالحات ان لهم جنات تجری من تحتها الانہار کلما رزقوا منها من ثمرۃ الرزق قالوا هذا الذی رزقنا من قبل وأتوا به متشابها ولهم فيها ازواج مطہرہ وهم فيها خالدون ہما قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات واسطے درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات گرامی تے دور دورہ ایسا چل رہا ہے کہ قرب قیامت بالکل قریب ہے لوگاں دا مزاج ایسا بن چکے ہے کہ وہ دی کوشش ہوندی ہے کہ میں ہر دوسرے بندے نو ڈرا کے زندگی گزارا ادھروں ساڈی حکومت ماشاءاللہ نئے نئے قانون بنا کے لوگ پریشانی دے اندر مبتلا نظر آ رہے ہیں جڑے بیچارے لوگاں دے ڈرائے ہوئے لوگاں تو پریشان ستائے ہوئے وہ اپنا ریلیف لین واسطے لوگاں دے ڈیریاں تے جاندے نے جدو اوتھے جاندے نے اوتھے وڈیاں وڈیاں گڈیاں کالے رنگ دیاں ویکھ کے وڈیاں وڈیاں بندوقاں کالے منہ والیاں ویکھ کے انہاں نو پکڑن والے وڈیاں وڈیاں مچھاں والے لوگ ویکھ کے ہور گھبرا جاندے ہور ڈر جاندے جدو ڈر کے وہ لین تے بیچارے ریلیف گئے سن لیکن اتھوں میں ڈر کے تے واپس آ گئے ہن پریشانی اور ڈپریشن دے غم دے اندر ڈاکٹراں دا رجوع کردے نے ڈاکٹر حضرات کولے جا کے پہلی گل تو یہی ڈرا دیندے نے انہاں دی فیس ہی بہت زیادہ ہے ایک گل تو بندہ ڈر گیا دوسرا ڈراوا یہ دیندا ہے ڈاکٹر کہ تو آیا ہی بڑا لیٹ ہے ہن تے وقت ہی بڑا ہو گیا ہے ایتھے پھر بندہ ڈر گیا اگے بھی پریشان اگے بھی غم زدہ اگے ڈریا ہویا انہوں ہور زیادہ ڈرا دیتا گیا تے بعض لوگاں دا یہ مزاج بن چکے ہے کہ چار پیسے انہوں دے کول آ گئے وڈی گڈی چ بہ گئے لوگ کہن بلے بلے یہ کولے بڑی وڈی گڈی ہے اسی لوگاں نوں ڈرائیے لوگاں نوں خوف و حراست اندر پائیے تاکہ اسی لوگ ویکھ کے کہن واہ بھئی واہ ساڈے تے ہش ہش کرن اللہ اکبر آ جا کے بعض مساجد دے اندر ایسا ڈرایا جاندہ ہے
علماء حضرات اینا ڈراندا ہے جدو بندہ اک تک کے اللہ دے گھر وچ آ جاندا ہے نا تے ایتھے بھی پھر عذاب بعد دیاں ایتاں سن کے بہتے ڈر جاندا ہے اللہ دے قبر دے آخرت دے جدو عذاب بعد سندا ہے ہو ڈر جاندا ہے وہ اگے بیچارہ پریشان غم زدہ لوگاں دا ڈرایا ہویا لوگاں دا ستایا ہویا حتیٰ کہ ایسے پھر رجوع کردا ہے بابیاں وال دماں والیاں وال چلو کوئی حل مل جائے گا اوتھے جا کے جدو اپنی صورتحال دسدا ہے وہ آندے نے تینوں تے 50 جن چمڑے ہوئے نے اور ایندہ ہور پریشان ہو جاندا ہے تیرے گھر دے اندر جنہ دیاں پکھیاں اتر آئیاں نے فلانے نو بھی جن نے فلان نو بھی جن چمڑے پے نے تواڈے گھر دے اندر آہا پریشانیاں نے انسان اگے اینیاں چیزاں دا ستایا ڈپریشن دے اندر جا رہا ہے مزید انہوں ہور پریشان کیتا جاندا ہے لیکن آج دے اسی اس عنوان دے اندر ڈرانا نہیں ہے انشاءاللہ خوشخبریاں دینیاں نے کی دینیاں نے خوشخبریاں آج دا عنوان ہے اہل ایمان مومنہ واسطے اللہ والیاں واسطے نیک لوکاں واسطے اللہ نے اور اللہ دے پیغمبر نے کتھے کتھے کیڑے کیڑے موقع تے خوشخبریاں دیتیاں نے سبحان اللہ اے ذرا سماعت کر دے جانا اللہ دا قرآن شروع ہو رہا ہے لوگ سمجھ دینے پتہ نہیں دین اوکھا ہی بڑا ہے دین جیڑا ہے نا اے مشکل ہی بڑا ہے اے ڈراؤن والا دین ہے نا بولو ڈراؤن والا دین نہیں ہے قرآن نے بیان کیتا ہے قرآن شروع ہو رہا ہے نا بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم اللہ فرماندے نے میں رحمان ویاں میں رحیم ویاں میں ستار ویاں میں جبار ویاں میں رؤوف ویاں میں تواڈے تے رحم کرن والا واں اللہ پاک نے مومناں نو پہلے خوشخبریاں سنائیاں نے میں رحمان تے رحیم اللہ پاک نے 2 صفتاں دا تذکرہ فرمایا الگے نبی پاک صلی اللہ علیہ وسلم میرے آقا رؤوف بن کے آئے میرے آقا رحیم بن کے آئے اللہ دا قرآن کہہ رہے آئے اِنَّا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا سونے آسی تینوں بشیر بھی بنایا سونے آسی تینوں نذیر بھی بنایا بشیر تو مراد کیے میرا نبی خوشخبریاں دین والا ہے جنتیاں خوشخبریاں دین والا ہے سبحان اللہ جنتیاں نہراں دیاں میرا نبی خوشخبریاں دین والا ہے تے اللہ دا قرآن کتے خوشخبریاں دے رہا ہے اولئک هم المفلحون یہی لوگ کامیاب نے یہی لوگ کامران نے کتے فرمایا اولئک هم المہتدون یہی لوگ ہدایت یافتہ نے یارو رب دا قرآن تے خوشخبریاں پیا دیندا ہے نبی دا فرمان تے خوشخبریاں پیا دیندا ہے دین سختی دا نام نہیں دین آسانیاں دا نام ہے دین ڈران دا نام نہیں دین رحمت بن کے آیا ہے سبحان اللہ وما ارسلناک الا رحمت للعالمین سبحان اللہ میرا نبی بھی رحمت بن کے آیا ہے جس نبی نے سانو یہ پیغام دیتا ہے اسی وجہ تو میں سوڑے محبت والے جملے بولیا کرنا وَالنَّبِيُّ میں رحمت لقب پانے والا
آکھو گا سبحان اللہ۔ وہ نبیوں میں رحمت لقب پانے والا، مراد غریبوں کی بار لانے والا، مصیبت میں غیروں کے کام آنے والا، وہ اپنے پرائے کا غم کھانے والا، اتر کر ہیرا سے جو سوئے قوم آیا، ایک نسخہ کیمیاں ساتھ لایا، وہ بجلی کا کڑکا تھا یا تو دہادی، وہ بجلی کا کڑکا تھا یا تو دہادی، عرب کی زمین جس نے ساری ہلا دی۔ اللہ پاک مومنانو خوشخبریاں دے رہے ہے، فرمایا وَبَشِّرِ الَّذِينَ آمَنُوا، آکھو سبحان اللہ، وَبَشِّرِ الَّذِينَ آمَنُوا، سونیا انہاں نو خوشخبریاں دے دے اللہ جی کنہ لوکاں نو، فرمایا وَبَشِّرِ الَّذِينَ آمَنُوا، جڑے لوگ ایمان لے کے آئے، وَعَمِلُوا الصَّالِحَاتِ، انہاں نے نیک تے صالح عمل کیتے، اللہ جی کا دیاں خوشخبریاں، فرمایا اَنَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي مِن تَحْتِهَا الْأَنْهَارُ، سونیا انہاں نو جنت دی خوشخبری دے دے۔ اللہ جی جنت کیوں جی ہوئے گی؟ فرمایا کسے دا سونے دا کر ہوئے گا، سبحان اللہ، کسے دا چاندی دا کر ہوئے گا، اتے گارے جڑے نے کستوری والے لگے ہونگے، گارے کستوری والے ہونگے، تے اللہ فرماندے نے من تحتی حل انہار، او دے وچوں نہراں چل دیاں ہونگیاں، سبحان اللہ، نہراں چل دیاں ہونگیاں، ساڈے والیاں بولو یہ ساڈے والیاں نہیں ہے، جنیاں نہراں نے اے دے وچ گٹراں دے پانی پیندے نے، پر جنت دے اندر شہد دیاں نہراں، سبحان اللہ، شرابن طہورا دیاں نہراں، دودھ دیاں نہراں میرا رب چلا دے گا، سبحان اللہ، من تحتی حل انہار، کلما رزقوا منہا من ثمرات الرزق، اللہ فرماندے نے میں پھلاں دا رزق اوتھے دیواں گا، میں اوتھے کیلے سیب دیواں گا، انگور جامنوں میں دیواں گا، میں آمب کھان نو دیواں گا، جیڑا دل کرے گا وہی لبدا جائے گا، من قبل وَأُوتُوا بِهِ مُتَشَابِهًا، تے انج کر کے 10 چک والیاں نے سیب ہاتھ وچ پڑیا ہوئے گا، آکھن گے تے وہی سیب جیڑا پاکستان چ اسی کھا کے آئے ہیں، جیڑا اس تو پہلے کھا کے آئے ہیں، اللہ فرماندے نے ہاں ہاں ہاں، اے دی شکل تے او دے نال مل دیئے، ایتھے لال کلہا ہے، لال سیب ہے، وچوں کیڑے کیڑے نے، اے تو سونا مرود ہے، وچ بھی تے کیڑے گنے نہیں جاندے، اینے کیڑے نکل دے نے، اتو شہ سونی ہے، وچوں بیکار نکل دیئے، جیڑی خراب جگہ ہے، اوتے سٹیکر لا کے تے لوکانوں ویچی ہوندہ ہے، اللہ اکبر کبیرہ، کسے شہ چ مٹھاس نظر نہیں ہوندی، فرمایا اینا دی شکل تے اونا دے نال مل دیئے، پر جنت دے پھلاں دا ذائقہ وکھرا ہے، اونا دی خوشبو وکھری ہے، اونا دی لذت وکھری ہے، سبحان اللہ، وَأُوتُوا بِهِ مُتَشَابِهًا وَلَهُمْ فِيهَا أَزْوَاجٌ مُطَهَّرَةٌ،
فرمایا میں پاک دامن ہوراں بھی تواڈے واسطے تیار کیتیاں نے. اللہ اکبر. اے نہیں مہینہ مہینہ نہانا نہیں, مہینہ نہاؤن تو پابندی, یا 3-4 ہفتہ پورا نہاؤن تو پابندی, نا نا نا. فرمایا متحرہ او عورتاں پاک تے صاف ہون گیاں, فیہا ازواج مطہرہ وہم فیہا خالدون. اس جنت دی اندر ہمیشہ ہمیشہ رہنا ہے. دوسرا مقام اللہ دے قرآن دا, وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ. اللہ فرماندے نے وَلَنَبْلُوَنَّكُمْ, ضرور بل ضرور اسی تہانوں ازماواں گے. کتے سونے سونے چھوٹے چھوٹے لال لے کے اسی تہانوں ازماواں گے, کتے بیٹیاں دے کے واپس لے کے تے تہانوں ازماواں گے, کتے دکھ دے کے تہانوں ازماواں گے, کتے پریشانیاں دے کے تہانوں ازماواں گے. وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ, کتے بھوک دے کے ازماواں گے, کتے چنگی لبے گی کتے ماڑی لبے گی, کتے بہتی لبے گی کتے تھوڑی لبے گی, کدی لبے گی کدی نہ لبے گی. فرمایا میں تواڈیاں آزمائشاں کراں گا. وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَوْلَادِ, تواڈے مالاں دے نال تواڈیاں اولاداں دے نال میں تواڈی آزمائش کراں گا. اللہ اکبر کبیرہ. اگے اللہ فرماندے نے خوشخبریاں, اج دا عنوان ہے خوشخبریاں. اج غصے ہو کے نہیں بہنا, اج منہ ڈھلے کر کے نہیں بہنا, اج چہرے تے مسکراہٹ ہوئے, کیونکہ سانو رب بھی خوشخبریاں دے رہا ہے. اگے جا کے میں نبی پاک دیاں دساں گا آپ نے کتھے کتھے خوشخبریاں کیویں کیویں خوشخبریاں سنائیاں نے. سبحان اللہ سبحان اللہ. فرمایا وَبَشِّرِ الصَّابِرِينَ وَبَشِّرِ الصَّابِرِينَ, جیڑا بندہ صبر کر لے گا, کی کر لے گا؟ صبر کر لے گا. اوکھے ویلے صبر کر لے گا, پتر تھی پتر فوت ہو گیا صبر کر لے گا. فرمایا سی انہاں واسطے جنت تیار کیتی ہے. وَبَشِّرِ الصَّابِرِينَ. تیسرا مقام ذرا سن دے جایا جے اللہ دے قرآن دا. فرمایا وَبَشِّرِ الَّذِينَ آمَنُوا أَنَّ لَهُمْ قَدَمَ صِدْقٍ عِنْدَ رَبِّهِمْ. فرمایا خوشخبری انہاں لوکاں واسطے جڑے ایمان لے کے آئے, قدم صدق, جڑے دنیا تے سچ بول دے رہے, جڑے دنیا تے نیکیاں کر دے رہے. قدم دا مطلب ہوندا ہے انہاں نے پہنچا دیتا, اگے اپنیاں نیکیاں نو پہنچا دیتا. قدم صدق عند ربہم, نیکیاں کر دے رہے. اللہ فرماندے نے میں تواڈیاں نیکیاں نو جمع کردا رہا ہاں. ایتھے بندے نے کھجور دا ٹکڑا صدقہ کر دیتا, اللہ دے رستے دے اندر دے چھڑیا. کل قیامت دا دن ہوئے گا, اللہ دے دربار چو بندہ آئے گا, اللہ فرمان گیا پہاڑ جیسیاں نیکیاں تیریاں نے, اللہ میں تے انیاں نیکیاں کیتیاں کوئی نہیں. فرمایا تو کھجور دا ٹکڑا نہیں سی دیتا, میرے راہ دے اندر صدقہ نہیں سی کیتا. اللہ جی کیتا سی. فرمایا وہ ایڈا کو انیاں نیکیاں. فرمایا تو اپنی طاقت نال صدقہ کیتا سی, اسی اپنی طاقت نال تینوں نیکیاں دے چھڑیاں نے. تو اپنی طاقت نال صدقہ کر کے آئے ہیں, اسی اپنی طاقت نال تینوں نیکیاں دیتیاں نے. سبحان اللہ. اس وجہ تو نکی موٹی نیکی نو چھوٹی حقیر نہ سمجھیا کرو. چھوٹی چھوٹی نیکی تو اللہ وڈے پہاڑ بنا دیندا ہے. اللہ اکبر کبیرہ. چوتھے نمبر تے اللہ دا قرآن کہہ رہا ہے الا ان اولیاء اللہ, الا ان اولیاء اللہ. جڑے اللہ دے ولی ہوندے نے, کون ہوندے نے بولو؟
अल्लाह दे वली होंदे ने ला खौफुन अलैहिम वला हुम यहज़नून। फरमाया जेड़े अल्लाह दे वली होंदे ने सुबहान अल्लाह, ओ वली नहीं जेड़ा नमाजां तो रोके, ओ वली नहीं जेड़ा रोज़ियां तो रोके, ओ वली नहीं जेड़ा नेकी करन तो रोके, ओ वली नहीं। अल्लाह जी वली कौन है? और रब ने भी दस दिता किसे दिन अगले जुमे हो सकता है इस उनवान ते मैं जुमा पढ़ावां अल्लाह दे वलियां दी निशानी की है। अज सिर्फ तुहानू टराई दे तौर ते थोड़ा जिहा इशारा ही देना। फरमाया अला इन्ना औलिया अल्लाह ला खौफुन अलैहिम वला हुम यहज़नून। फरमाया जेड़े अल्लाह दे वली होंदे ने उन्हां नू डर कोई नहीं आउंदा, उन्हां नू खौफ कोई नहीं आउंदा। एक हुंदा है गम, एक हुंदा है खौफ। गम ओनू आंदा है जेड़ा पिछे लंघ जावे, बंदे ने गलती कर ली, गम ज़दा हो गया, सिर फड़ के बह गया, यार मैं फलाना काम कर बैठा, ओनू गम आंदे ने। खौफ आंदे ने जेड़ा आउण वाला है ओदा डर पिया है, पता नहीं की बनेगा। फरमाया जेड़े वली होंदे ने मेरे ओए ना उन्हां ते खौफ होंदा है ना उन्हां ते गम होंदा है। अल्लाह अकबर। उन्हां दी निशानी की है? अल्लज़ीना आमनू व कानू यत्तकून। आज दुनिया ते बंदा किताब पढ़े ना ते अक जाता है, कुरान एडा मिठा है पढ़ते रहो दिल करता होर पढ़ते रहो। अल्लाह ने इन्नी मिठास रख। मेरे कायद अल्लामा हबीबुर रहमान यज़दानी आखो रहमतुल्लाह अलैह आखिया करते सन अल्लाह कुरान का शहद का ड्रामी बना छड़े। एक दी एक ऐत दी मिठास का मुकाबला शहद का ड्रम भी नहीं कर सकता। एडी मिठास अल्लाह ने कुरान च रखी। अल्लज़ीना आमनू व कानू यत्तकून। वलियां दी निशानी है वे ओ मेरे कोलों डरदे ने, तकवा इख्तियार करदे ने, ईमान लैके आउंदे ने। फरमाया अल्लाहुमुल बुशरा। अज दा उनवान खुशखबरियां लाहुमुल बुशरा, लाहुमुल बुशरा। उन्हां वास्ते खुशखबरियां ने किथे? फिल हयात दुनिया व फिल आखिरा। दुनिया दे अंदर भी ते आखरत दे अंदर भी। ला तब्दील ली कलिमातिल्लाह वज़ालिका हुवल फौज़ुल अज़ीम। अल्लाह दे वली अल्लाह दे कोलों डरदे ने, वो कड़े नहीं पांदे। यारो असी वलियां नू मनदे हां, असी वलियां दा एहतराम करदे हां, उन्हां दियां जुत्तियां साडे सिर दा ताज है। वली जेड़ा होंदा सच्चा वली होवे, अल्लाह वाला वली होवे। इस ते इंशाअल्लाह दसांगा कि वलियां दियां निशानियां की ने इंशाअल्लाह अगले जुमे दे अंदर। और वली नहीं चूड़ियां पांदे, वली नहीं चूड़ियां पांदे, वंगां दे गीत नहीं गांदे। वली ते कुरान पढ़दे ने, वली ते कुरान पढ़दे ने। और तुहानू कोई पुछे ना तुसी भाबियां दी मसीते जुमा पढ़न गए सो, ओ मौलवी साहब की आंदे सन? वली ते कुरान पढ़दे ने। सुभान। वली ते कुरान पढ़दे ने। मेरे नाना जी अल्लाह दे वली सन, अब्दुल अकबर मुहम्मदी रहमतुल्लाह अलैह। असी रात नू वेखना ते कुरान पढ़दे नजर आउणा, तहज्जुद वेले वेखना ते कुरान पढ़दे नजर आउणा। जदों अल्लाह ने मौत दी तौहीद भी बयान कर लई, रसालत दा भी पैगाम दे दिता है, ते अल्लाह ने अपने कोल बुला लिया। वली ते कुरान पढ़दे ने, सर सजदे विच रखदे ने। खुदा छड़ के तू कबरां दे ना सारे अपना झुकाया कर। जिन्ने पैदा कीता है तेनू ओदी तां शर्म खाया कर। आमिना दे लाल जनाबे मुहम्मद
صلی اللہ علیہ وسلم ہن سن دے جایا جے نبی پاک نے کنو کنو کیویں کیویں آپ نے تواڈے تک خوشخبریاں دتیاں نے، ذرا تسی بھی خوش ہو جاؤ اور لوگاں دے ستائے ہو اور لوگاں دے اندر زندگی گزارن والو، اس قوم دے اندر ہر بندہ پریشان ہے، اج دے دور اندر ہر بندہ غم زدہ ہے، کوئی ڈاکٹراں دا ستایا ہے، کوئی حکومت دا ستایا ہے، کوئی دمہ پھوکاں والیاں دا ستایا ہے۔ اللہ اکبر، آ جاؤ اج اس سٹیج اتوں خوشخبریاں لے کے جاؤ، جنت دیاں خوشخبریاں، پریشان نہیں ہونا، غم زدہ نہیں ہونا۔ نبی پاک نے جنت دی خوشخبری دیتی، اپنی امت نو دیتی۔ آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم، پہلی حدیث مبارکہ میرے آقا فرماندے نے، من قالا لا الہ الا اللہ دخل الجنہ، جس بندے نے کہہ دیتا لا الہ، کہہ لو میرے نا، لا الہ الا اللہ، او بندہ جنت داخل ہو جائے گا۔ دوسری حدیث مبارکہ، من کانا من آخر کلامی، من آخر کلامی، جس بندے نے مرن ویلے کہہ دیتا لا الہ الا اللہ داخل الجنہ، آپ فرماندے نے اللہ اس بندے نو جنت داخل کر دے گا۔ تیسری حدیث نبی پاک فرماندے نے، من ماتا وہو یعلم انہ لا الہ الا اللہ، فرمایا جڑے بندے نے فوت ہون لگیاں آخری ویلے او دا عقیدہ ہویا اللہ تو علاوہ الہ کوئی نہیں، اللہ تو علاوہ مشکل کشا کوئی نہیں۔ نبی پاک فرماندے نے جڑا عقیدہ صحیح تے فوت ہویا، فرمایا بندہ جنت داخل ہوئے گا، تے جڑا شرک دے عقیدے تے مریا او بندہ جنت نہیں داخل ہو سکدا۔ اے دی میں ایک مثال تواڈے سامنے بیان کرنا وا۔ حضرت ابو بکر صدیق آکھو رضی اللہ تعالی عنہ، انہاں دے والد محترم دا نام سی ابو قحافہ۔ ابو قحافہ دا پتیجا سی عبداللہ بن جدعان۔ عبداللہ بن جدعان دا کام سی او دی چوری کر لئی، او دی بکری کھول لئی، او دے نال ٹھگی کر لئی۔ لوکاں نو اینی نفرت ہو گئی کہ جدوں ویکھ لیندے عبداللہ بن جدعان ساڈے وال آ رہا اپنا بوہا ہی بند کر لیندے، اینی نفرت ہو گئی۔ عبداللہ بن جدعان جدوں پتہ لگیا لوگ میرے تو نفرت کرن لگ گئے نے، کوئی گھر نہیں واڑدا مینوں، انہیں کی کیتا ہے باہر دا ذہن بنایا، کسے علاقے دا ذہن بنایا، پہاڑی علاقے چ چلا جاواں، غاراں چ چلا جاواں، اپی کوئی سپ ڈنگ مارے گا تے میں مر جاواں گا، انہاں دی بھی جان چھٹ جائے گی تے میری بھی چھٹ جائے گی۔ پہاڑاں چ غاراں چ جا کے چلا گیا، ایک غار اندر دوسری غار اندر، ایک پرانی غار انہیں ویکھی، او دے وچ داخل ہو گیا۔ جدو دے وچ داخل ہویا نا ایک نواں ہی معاملہ ویکھیا، او ساری غار سونا ہی سونا۔ بولو کی بولو، تسی ڈرتے نہ لیندے ہو، قیمت بہت ہی تو نہیں ہوگی۔ اوتھے کی سونا ہی سونا، اوتھے سونا ہی سونا۔ جدو عبداللہ بن جدعان نے اج سارے چہرے مسکراندے نظر آن کیونکہ موضوع اہل ایمان دیاں خوشخبریاں نے، تے خوشخبری والے بندے نے منہ ڈھیلا کیتا ہوئے نا تے چس کوئی نہیں ہوندی، آندے نے ہسدا ہوئے تے سونا لگدا ہے بندہ۔ سبحان اللہ، جویں ڈاکٹر صاحب ماشاءاللہ دور بیٹھے ہسدے نے پے تے مینوں نظر آ رہے نے، اللہ انہاں دی محبت قبول فرمائے، تساں احباب دا بھی پیار اللہ قبول فرمائے، سبحان اللہ۔ عبداللہ بن جدعان نے جدو ویکھیا نا سونا سونا، کہنے لگا میری تے موج بن گئی، سونا تھوڑا جا چکیا تے ورتیا تے پھر آ گیا نشانی لا گیا غار اتے۔ دوسرے دن تیسرے دن اللہ اکبر کبیرہ تے اتے تختیاں لگیاں سن، تختیاں دی اتھے لکھیا سی نال قبراں سن، تختیاں تے لکھیا سی انہاں لوکاں دیاں قبراں نے جڑے قبیلہ جرہم دے سن، جنہاں دی اندر حضرت اسماعیل دی شادی ہوئی سی علیہ الصلوۃ والسلام، بڑے امیر ترین سن، انہاں دا سونا چاندی زیورات اس غار دے اندر
अंदर मौजूद सी। अब्दुल्ला बिन जदान ने सोना थोड़ा थोड़ा चुक लेना ते जाके वेच के ते खरीदो फरोख्त करनियां, तिजारतां करनियां, कारोबार करने। हत्ता कि इन्हें पैसे सोना वेच वेच के इन्हें मक्के दे अंदर ऐलान करवा दिता, और लोगों सुन लो, कोई बंदा रात नूं भुखा ना सोवे। आ देगां पईयां पकदियां ने, जिन्ना दिल करदा जेड़ा दिल करदा खाई जावो। इन्हें वड्डी सारी एक परात बनाई, ओदे अंदर मुख्तलिफ किस्म दे खाने रख दिते, जेदा जो दिल करदा दे विचों लै जाओ ते खांदे जावो। अल्लाहु अकबर कबीरा। असी जेड़ी गल तो तुहानू शिरक तो रोकदे हां, मैं वो गल करना चाहना वा। अल्लाहु अकबर कबीरा। इन्हें बड़े खाने खिलाए, इन्हें बड़े लोगों नू खाने खिलाए, ते लोकी कहन लग गए अब्दुल्ला बिन जदान दियां ते क्या बातां ने, ये ते सानू खाने खिलांदा है, वन सवन्ने हाजियां नू खाने खिलांदा है। मां जी ऐशा पुछदियां ने, आका सोहणियो अब्दुल्ला बिन जदान दा सुनिया बड़ा खर्च करदा सी, अल्लाह दे राह ते बड़ा देंदा सी, अब्दुल्ला बिन जदान दे बारे तुहाडा की फैसला है? फरमाया अल्लाह ओदे नेकियां वाल नजर भी नहीं पाएगा, ओदियां नेकियां कीतियां गईयां वाल अल्लाह नहीं वेखेगा। फरमाया क्यों? उन्हें पूरी जिंदगी दे अंदर कदी रब्बी गफिरली भी नहीं आखिया सी, अल्लाह मैनू माफ कर दे, कदी सजदा भी नहीं कीता। फरमाया जिस बंदे दा अकीदा होया शिरकिया, जिन्नियां मर्जी नेकियां कर ले ओदे कोई काम नहीं आनदी। ईमान दी हालत अंदर छोटी जी कीती नेकी अल्लाह नू बड़ी प्यारी लगदी। अल्लाह अकबर। इस वजह तो दर दर दुर दुर करवाना, सैयदां दे बाबियां दे गुट्टे गिट्टे चुमना, किसी दी दिल आजारी करना मेरा मकसूद नहीं, लेकिन मैं तुहानू राह रासत हदायत वाला रस्ता तौहीद वाला रस्ते ते ले आना चाहना। आ जाओ सीधे रस्ते ते। अल्लाह अकबर कबीरा। फरमाया मम्मा तवहुआ यालमु, जिस बंदे दा आखिरी वेले ए अकीदा होया अन्नहु ला इलाहा इल्लल्लाह, अल्लाह तो इलावा कोई इलाह नहीं, समझो बंदा जन्नत च दाखिल होएगा। नबी पाक दी 5वीं चौथी हदीस आप फरमांदे ने कुल्लु उम्मती यदखुलूनल जन्ना। अद्धियां नू समझ लगी है, लगदा सारे नू लगी हुंदी, सारे बोलदे कुल्लु उम्मती यदखुलूनल जन्ना। 10 चक वाले लगदा बोलन लग गए। कुल्लु उम्मती यदखुलूनल जन्ना। फरमाया मेरी सारी दी सारी उम्मत जन्नत च जाएगी। सुभान अल्लाह। मेरी सारी दी सारी उम्मत किथे जाएगी? जन्नत दे अंदर जाएगी। इल्ला मनाबा, मगर ओ बंदा जिन्हें जान तो इनकार कर दिता। कालू बला या रसूलल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, ओ केड़ा बदबख्त है जेड़ा जन्नत च जान तो भी इनकार कर देगा। आपने फरमाया मन अतानी दखलल जन्ना, जिन्हें मेरी अता तो फरमा बरदारी की थी वो जन्नत च जाएगा। फमन आसानी वकद अबा, ते जिन्हें मेरी नाफरमानी की थी वो बोलो जन्नत जा सकदा। यानी कि नबी दी अतात अंदर फायदे ही फायदे ने, फायदे ही फायदे ने। एक वाकया तुहानू मैं सुनाना। हजरत है ना दुकैन रजी अल्लाह तआला अन्हु, दुकैन बिन सईद अल मुगनी रजी अल्लाह तआला, सुनन इब्ने माजा दी रवायत इब्ने हब्बान बयान करते ने, असी 200-400 बंदा सी, असी नबी पाक दे कोल आ गए। हजरत दुकैन बयान कर रहे हैं 400 बंदा असी नबी पाक दी मजलिस च आए मेहमान बन के, बड़ा लंबा सफर किया ते नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने आख्या आका सुनियो बड़ा लंबा सफर करके आए हैं, भुख ने भी सताया है, भुख लगी हुई है। नबी पाक फरमाते ने या उमर, उमर खड़े हो जाओ ते इन्हां 400 बंदियां नू खाना खिलाओ। की आख्या मेरे घर कोई नहीं? इतात फरमा बरदारी देखिया जी किन्ने ते च फायदा किन्ना। उमर खड़े हो जाओ। हजरत उमर आंदे ने मैं परेशान हाँ, घर ते कुछ सा खजूरा मौजूद ने,
میں نا ابو بکر دے کان وچ آکھیا، آکھو رضی اللہ تعالی عنہ، ابو بکر میرے گھر تے شے کوئی نہیں، تھوڑیاں جیاں کھجوراں نے، تے اللہ دے نبی نے کیا 400 بندے نو کھجوراں کھوا، تے میں کتوں کھلاواں گا؟ واہ صدیق تیری عظمت تو صدقے قربان جاواں، جیڑی تو سوچدا ہے دنیا تے کوئی دوسرا سوچ ہی نہیں سکدا۔ حضرت صدیق کہن لگے یہ تینوں آکھیا کنے؟ اللہ دے نبی نے آکھیا ہے، تو نبی دی گل دی اطاعت کر لے، اللہ آپ ہی برکت پا چھڑے گا، اطاعت کرنا تیرا کم ہے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے جس کمرے دی اندر میریاں کوئی 100 کھجوراں پیاں سن، میں جدوں دروازے دے اگے گیا نا تے جا کے میں تکا مار کے کھولن لگا تے بوا کھلے ہی نا، ایویں لگے جویں اندر کوئی شے پئی ہوئی ہے۔ میں تکا ماریا تے دروازہ کھولیا تے ویکھیا نا تے کمرہ کھجوراں دے نال بھریا ہویا نظر آیا، سبحان اللہ، کھجوراں دے نال بھریا ہویا نظر آیا تے میں بڑا خوش ہویا کہ کھجوراں دے نال بھریا کمرہ لب گیا، سبحان اللہ۔ میں کیا اگے تے میرا ارادہ سی 2 2 4 4 10 10 کھجوراں دیواں گے، انہاں نوں ٹوری جاواں گے، تے میں آکھیا پر کے لئی جاؤ جنہ دل کردا ہے، سبحان اللہ، پر کے لئی جاؤ، اللہ اکبر۔ حضرت دکین فرماندے نے میں آخری 400 بندے چوں آخری بندہ سا جڑا اس روایت نو بیان کر رہے ہیں، آخری بندہ ہون دے ناتے میں آخر تے کھجوراں چکیاں نے، ایویں لگدا ہے جویں اس کمرے چوں کسی نے کھجوراں لائیاں ہی کوئی نہیں۔ من آتانی داخل الجنہ، نبی دی اطاعت و فرما برداری دی اندر فائدے ہی فائدے نے۔ اللہ سنت دا ثمر تینوں روزے جزا ملے گا، سنت دا ثمر تینوں روزے جزا ملے گا، مدنی دی پیروی کر راضی خدا ملے گا۔ آمینہ دلال نے فرمایا 5ویں حدیث خوشخبریاں نے اہل ایمان واسطے، نبی پاک نے 5ویں خوشخبری دیتی اپنا اخلاق چنگا بناؤ۔ آپ فرماندے نے ان احبکم و اقربکم اندی مجلسن یوم القیامہ، فرمایا کل قیامت والے دن اللہ دی کرسی لگی ہوئے گی، نال میری لگی ہوئے گی، نال حضرت ابراہیم دی لگی ہوئے گی، تے ساڈے نال نال ہور بھی کرسیاں لگیاں ہون گیاں۔ یا رسول اللہ کنہ دیاں ہون گیاں؟ فرمایا جس بندے دا اخلاق چنگا ہوئے گا، جس بندے دا کردار، اس دن تک کھڑے ہون دی جگہ نہیں لبے گی۔ نبی پاک نے فرمایا لوگ کھڑے ہون گے اللہ دے دربار اندر، لیکن وہ خوش قسمت لوگ ہون گے جڑے کرسیاں تے بیٹھے ہون گے، سبحان اللہ۔ آپ نے فرمایا اخلاق 3 چیزاں دا نام ہے، بولو کنیاں دا؟ 3 چیزاں دا، کردار، دستار تے گفتار۔ کردار، دستار تے گفتار۔ گفتار بولنا چلنا، لوگاں دے نال محو گفتگو، یہ اچھا ہونا چاہیے، اور دستار اللہ اکبر ملن ورتن، رشتہ داراں نال، عزیز و اقارب نال، اپنیاں دے نال، بیگانیاں نال ملن ورتن چنگا ہوئے۔ کہندے نہیں وہ فلانے بندے دا یار ملن ورتن بڑا چنگا ہے، تے فلانا تے میں کھاچ دی کھاچی ہے، فلاں بندہ بڑا چنگا ہے، او دا اخلاق بڑا چنگا ہے۔ تے اللہ اکبر پہلے نمبر تے کردار، کپڑے چنگے پان والا ہوئے۔ اللہ نے جے دیتا نا، بعض لوگاں دا ذہن ہوندا ہے اللہ دیوے بھی نا انہاں پھر بھی میڑے ہی بن کے رہنا ہوندا ہے، پتہ نہیں انہوں نے عادت کی ہوندی، منہ چ مسواک نہیں کرنی، کپڑے وٹاں والے پا کے رکھنے ہیں، ٹور شور نال نہ رہنا۔ نبی پاک نو ایک صحابی نے کہا سونیا کپڑے پونا تکبر ہے؟ فرمایا نہیں۔ نویں جتی پونا تکبر ہے؟ فرمایا نہیں۔ اللہ سونا ہے، سونا نو پسند کردا ہے، سونے کپڑے پایا کرو، رب نے مال دیتا ہے تے لوکاں نو وکھا نا میں پایا، جے رب دیوے تے دکھنا چاہیے تیرے اتے۔ اللہ اکبر، فرمایا اچھی جتی پا، اچھے کپڑے پا، اچھی خوشبو لگا، اللہ اکبر، تاکہ رب بھی سونا ہے، سونیاں نو پسند کردا ہے۔ نبی پاک نے فرمایا اخلاق 3 چیزاں دا نا، اخلاق تیری گفتار اچھی ہوئے، تیرا ملن برتن چنگا ہوئے، اللہ اکبر، تیرا رہن سہن اور کپڑے اچھے پائے ہوں۔
نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمایا اخلاق بڑی اچھی چیز ہے. گل مک دی مکائیے. مولانا سید نذیر حسین دہلوی آکھو رحمت اللہ علیہ بڑے مشہور و معروف سن, جڑے لوگ جانتے ہیں جنہوں نے انہوں دے بارے پڑھے ہے. پاک و ہند اندر جننے بھی شاگرد نے سارے انہوں دے ہی نے. نذیر حسین دہلوی رحمت اللہ علیہ, انہوں دا میں واقعہ تواڈے سامنے پیش کر لگا. یہ جدوں حج کر کے ایئرپورٹ دہلوی دے ایئر اسٹیشن ایئرپورٹ تے اترے نا جدوں, تے لوگ جمع ہو گئے ملن واسطے, لوگ آ گئے. میں ایک گل کردا ہوں, ہزاراں دے اندر جے تواڈے ساتھی بیٹھے نے وچ دشمن بھی بیٹھے نے. ہزار بندہ جے تواڈوں چاہندا ہے نا, دو چار وچ تواڈے حاسد بھی بیٹھے نے. اللہ اکبر. حضرت امام نذیر حسین دہلوی رحمت اللہ علیہ نو لوگ ملدے نے پے, تے ملدیاں نا ایک بندہ آیا, انہیں حضرت نذیر حسین دے گوٹھے نو اپنے منہ وچ پا کے تے چبایا, دندی وڈ کے نا دوڑ گیا. سید صاحب نو پتہ لگ گیا کہ فلاں بندے نے میرے دندی وڈی. رولا نہیں پایا, فوراً کپڑا لیا تے اتنے لپیٹ لیا. یہ میں اخلاق دی گل دسن لگا. واپس آ کے اپنے شاگرداں دے اندر بیٹھے تے کپڑا لہو دے نال پریا ہوئے ہے, خون دے نال پریا ہوئے ہے. تے شاگرد کہن لگے حضرت جی تواڈے ہاتھ تے کی ہویا ہے؟ نہیں لگدا کسے بندے نے تواڈے دندی وڈی ہے انگوٹھے دے اوتے. کہن لگے ہاں میرے انگوٹھے دے ایک بندہ دندی وڈ کے گیا ملدیاں وقت, حاسد بندہ سی کوئی. حضرت جی چہرہ نہیں ویکھیا؟ فرمایا مینوں چہرہ بھی یاد ہے, مینوں نام بھی یاد ہے, او دا کام سی جڑا کرن والا او کر گیا, میں ہن کی کہہ سکدا ہوں. ایڈا پیارا اخلاق, ایڈا پیارا کردار, کچھ نہیں آکھیا. نام سنیا تسی دوست احباب نے محی الدین لکھوی رحمت اللہ علیہ, انہوں نے کسی بندے نے آ کے کہا حضرت جی تانوں فلاں بندہ گالاں پیا کڈدا. آندا کڈی جاوے مینوں تے نہیں پیا کڈدا, وہ اپنے کھاتے دے اندر گناہ پیا لکھدا ہے, مینوں او دے نال کی ہے. اللہ اکبر. ایسا کردار, ایسا اخلاق ہونا چاہیے. آمینہ دے لال علیہ السلام گل مک دی مکائیے. بیبیاں دے بارے بھی کر دئیے, کتے آکھن نہ سانوں تے خوشخبری دیتی کوئی نہیں. اللہ اکبر کبیرہ. گل نبی پاک نے فرمایا المرأۃ اذا صلت خمسہا, المرأۃ اذا صلت خمسہا. نبی پاک نے فرمایا جیڑی عورت چار کام کر دیے, بولو کنے چار کام کر دیے. فرمایا پہلا اذا صلت خمسہا, پانچ نمازاں پڑھ دیے, وسامت شہرہا, رمضان دے روزے رکھ دیے, وَأَطَاعَتْ بَالَهَا, اپنے خامد دی فرما برداری کر دیے, او دے گھر دی نگہبانی کر دیے, اپنے خامد دے بستر دی نگہبانی کر دیے, کسے دا اثر نہیں پین دین دی, کسے دا پرچھاواں نہیں آن دین دی. وَأَطَاعَتْ بَالَهَا, اپنے خامد دی اطاعت و فرما برداری کر دیے. وحافظت فرجہا, اپنے پردے وجود دی حفاظت کر دیے. نبی پاک فرماندے نے جیڑی عورت چار کم اے کر دیے, آپ فرماندے نے داخلت الجنہ, داخلت الجنہ من ای ابواب الجنت شاعت. نبی پاک فرماندے نے اللہ جنت دے 8 بوئے کھول دے گا. فرمایا چار کام کرن والی جڑے مرضی دروازے چو لنگ کے تے جنت چلی جا, جڑے مرضی دروازے جو لنگ کے تے جنت چلی جا. خوش خبریاں لے کے سونا رب دا محبوب آ گیا, میں صدقے جاواں سونے تو جیڑا جگ نو چانن لا گیا. جیڑا کلمے دا ورد پکاوے گا, جیڑا کلمے دا
विरद पकावेगा ओ सीधा जन्नत जावेगा। ए लिखिया विच बुखारी ए लिखिया विच बुखारी दे खुश खबरियां सोना सुना गया खुश खबरियां लैके सोना सोना रब दा महबूब आ गया। धीआं रोंदियां थे कुरलांदियां सन बच्चियां रोंदियां ते कुरलांदियां सन जिंदाई पूरियां जांदियां सन इन्हां रोंदियां रोंदियां धीआं नूं सोना रहमत नाल वसा गया। व आखिर दावाना अल्हम्दुलिल्लाह।